پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ ایک پاسے بھارتی ہندو انتہا پسند حکومت ہندوستان ایک سیکولر ملک دا ڈنڈورا پٹ کے عالمی دنیا دی اکھیاں وچ دھوڑ باندھی ہے۔ دوے پاسے بھارت وچ اقلیتاں دی جان، مال، دین اور عزت و آبرو دی پامالی دا ایک نہ ختم ہونا والا سلسلہ اپنے آخری دندے کو ہاتھ لا رہا ہے۔ پہلا دہلی، گجرات وچ مسلماناں کو مولی گاجر نالوں کپیا گیا، بعد ازاں آسام وچ مسلماناں دا لو ڈول کے ہندو کیمرہ میناں سن انہاں دی لاشاں اُتے ڈانس کیتا۔ تریپورہ وچ خون دی ہولی کھیڑی گئی، مسجدوں کو مسمار کر کے باہر کھلے میداناں وچ بھی مسلماناں دی عبادت اُتے پابندی لا دیتی گئی۔ جامعہ ملیہ اسلامیہ JNU اور علی گڑھ مسلم یونیورسٹی وچ 2 سال پہلاں جس بے دردی دے نال طالبات دی ہرج عزت اور انہاں دے جسماں دے ہنگا کپے گئے او کسے تھی ٹکے چھپے نہیں۔ اے درندگی اور فرعونیت دا سلسلہ اتھی نہیں رکیا، بلکہ حال ہی وچ ایک نہتی مسلمان طالبہ کو کرناٹک وچ ایک کالج دے سامنے ہندو گنڈیاں سن گھیر کے دا اور اس تھی جے شری رام دے نعرے لوان لگے، لیکن ہندوتوا دے نعرے لانے کجا اس غیرت و حمیت دی پیکر جرت و بہادری دی مینار سن حجاب وچ پوری طرح ملبوس ہو کے اللہ اکبر دے فلک شگاف نعرے بلند کر کے ہندو انتہا پسندی دے بت کو ریزہ ریزہ کر دیتا۔ حجاب وچ ملبوس مومن مسلمان کڑی مسکان سن اسلامی جرت و حمیت دا جڑا ثبوت پیش کیتا ہے اس دی ویڈیو پوری دنیا وچ وائرل ہو گئی ہے۔ مسکان ہن ہندوتوا دے خلاف مزاحمت دی ایک عظیم علامت بن چکی ہے۔ کرناٹک دی مسلمان طالبہ سن کفر کو للکار کے مسلمانان ہند کو ایک کھلا پیغام دیتا ہے کہ وہ باطل دے خلاف ڈٹ جرن، کیاں کہ ہندوستانی مسلمانہ دی خاموشی ہندو انتہا پسنداں کو مسلمانہ دے قتل عام دا حوصلہ فراہم کر دی ہے۔ اسلامی حجاب اتے پابندی سن ہندوستان دے نام نہاد سیکولرزم دا چہرہ پوری دنیا وچ بے نقاب کر دیتا ہے۔ حجاب اتے پابندی ہندوستانی مسلمانہ واسطے ایک جاگو کال ہے کہ وہ ایک مضبوط موقف اختیار کردے ہوئے اپنے حقوق دی بازیابی واسطے لک بد کنن۔